28 رجب غریب تو مدینہ چھٹے رہی لاتو وطن چھٹے بکین حج کے نہیں پڑھنے 2 محرم نو کربلا پہنچے سیوی دی دیگر کو غریب دا پانی بان تھی 7ویں دری رہیلا سفاری 8ویں دری الہانو 30,000 فوج دستا آگے ہر کے سنے اکبر دے بابے سنے وعدے لانے 20,000 فوج آگئی ہر کے سنے اکبر دے بابے سنے وعدے لانے 3,000 فوج دستا آگے جڑے مومن دی منات کی دیئے تھے جانتا کو ہائے نہیں کر سکتا 3,000 دے نام حسین آدھے آلیا گل آئی 3,000 فوج جو میرے اکبر بھکا دے لاگے دری رہیلا سفاری 10ویں دی رات اوکھی رات بزرگ میرے سامنے موجود بیٹھے میری گوئی دے سے بزرگ جاکر پردے نے دی اوکھی رات حسین جیسا بے 4 حسین تقسیم کی دی آخری سفیر دے کول جڑے کریال جوان بیٹھے ہو 10ویں دی رات ہمیں اتریے بینا کولا کہہ دن حسین سارے اکبر کو آکھ اذان سناوے سیدہ دے میرا سونا بچڑا اذان سنا اکبر آکے اللہ اکبر علی دیا دے مایا قرآن بند کرا میرے اکبر بھی آخری اللہ کیا کرتا یار بھائی حسین بھلا اے جوانہ دا حق ہے جی بزرگ جوڑ گئے اکبر اذان مقائی حسین جماعت کر رہی سفاری 10ویں دری چل پیا رہی سفاری کربلا دے میدان سیدات دی جو پہلا شہید شہزاد علی اکبر جے کو برشی لگی دی علی دیا پتھر نماتم کی دے اجا اکبر قرآن کے نے رنیاں شبیر قاسم دے ٹکڑے چھوڑ کے ہلایا اجا قاسم قرآن کے نے رنیاں شبیر مہمانہ بنا دے ویڑ کی دے اجا مہمانہ قرآن کے نے رنیاں شبیری اجا ویڑ کی دے جو ہر پردہ دار اپنی چادر سنبھالی ہے سیدویت کے بعد میرا کیا دے لوگے میں غریب میرا غازی رہ گئے آدھے میری کمر ٹوٹ گئی ہے میری دین بک گئی بڑا جن میں بلواز کر دے سکتے باری کافی مومن ہیں جنہاں کے ساری اولاد کوئی نہیں ساری اولاد واسطے سیدادہ دعا ضرور منگے جتنے بے اولاد بیٹھے جھولی پھیلا باؤ جتنے اولاد آلے بیٹھے ہو بے اولادہ واسطے روندیاں کھنال امین ضرور آکھنی ہے 17 سیدادہ گھات پڑھنا اجنہ مومنہ دا گریہ لے کے 17 سنینا اکبر کو برشی لگی شبیر برشی چکی دے لگ دی دیچھنا قاسم دے ٹکڑے کٹھے کی دے جوانی ہوئی کی دے دیچھنی نیسا اپاز دے پازو چہنے اس کلم کی دے دیچھنی نیس وہ جوانو علی اسکرے نہ غریبے جدو تیر پیواندہ دیچھے بچڑے کو لگ جا دیچھے علی اسکر کو تیر والے لگے جڑے شبیر بچڑے دمو بھی اچھونا سیدہ دے بابے دی غربت راج رتی میں میرا بولی حسن بھائی جان ناظر آسو شبیر مسکیاتا رہینا سفارش اکبر دیا پھوپیاں موازے ور پاتے رہینا سفارش سکیاں بہنہ نوین ہندی اجازت ملی رہینا سفارش بہنہ تر گئیاں تے رہینا کربلا پہنچی پتر آلے پاس نے کیا دیا مامل ملا آخر ملا اتھا کوئی ودا تاجے رہے جوڑنے میں گئے یار جوڑنے میں گئے بھلا ہوئی حوصلہ جوان دیا بابا جی بھی روڑ مل بہ گئے خیمے لگے آدھے میرا سونا بچڑا میں ضعیف ہاں میں تو نہ سکتی میں خیمے بیٹھ کے تلوار کرے نہیں ہوں ون بدے تاجے نال گال کر
کر چھوڑا زندگی دا پتہ کوئی نہیں جڑے ہلکے دماغ بیٹھے ہو کفن دا نام ہے ضعیفہ جلدی دے نال کفن چاہے اٹھائیے جتا غریب دلاؤ دھوپتے پئی ہوئی قدمہ دے آدھا کیا جے بول کرو حسین تمہیں کفن گرے حوصلہ بابا حوصلہ جمانی ہو حوصلہ بھیڑ کو نصیب ہوئی سیدہ دے سنان میں وہ حسین آدھے مولا کلمہ پڑھا کلمے نے بعد آدھے مولا اپنی امانت سنبھال سیدہ تیرا مہمان حسین رضا کرو ہاتھ بدی کھڑا یا کوئی آئے کرے نہ کرے اگر اتنے بیداری کے مومن بھی 4 سال دی دیئے تو آئے ضرور کر چھوڑے امانت نام ہے سیدہ دے اماں کو آسا تے وعدہ پورا کی جائے لیکن میں کفانا پیدا آدھے کفر کیوں نہیں پیدا سیدہ دے امام آجان دا معاشر دے میدان جو میری بھی میرے چولے نال پھیسی وجہ دی بھی دا کفر نہ ہوئے آدھا پیو کفر کیے طاقت نہیں تے واسطے اینا ودا دیتے ہی گوین سنے میں صحیح آواز راما دیوے بابا جی رہیلا کوشش کیجئے جو غریب کو کفن پڑھاما